اینی ساڈے جرت نہیں پئی کہ اسی اللہ دے نبی نو آنکھوں بھر کے ویکھ سکیے آپ دا جاہ و جلال اتنا زیادہ ہے۔ اور نبی پاک فرمانے نے اللہ پاک نے میرے وجودیت ہر دے اندر اتنا روب رکھیا ہے کہ میرا دشمن میرے تو ایک مہینے دی مسافت تے دور ہوئے نا کہ اتھوں میرے تو ڈر لگنا۔ اللہ نے اتنا جاہ و جلال رکھا۔ اللہ اللہ میں قربان جاواں، آواز آ رہی نا سارے توجہ، اللہ اللہ میں قربان جاواں، فرماتے نے ڈر بڑا، روب بڑا، جاہ و جلال بڑا اللہ دے پیغمبر دا۔ تے مہدی کر کے نبی کریم رسول اللہ وسلام دے سامنے کھڑا ہو گیا تے میں سوچیا میں کو دو چار گلاں دے لگی دیاں کراں تاکہ نبی کریم دا غصہ مٹھا ہو جائے۔ تے میں کیتی محبوب آپا جدوں مکے ہوندے ساں تے مکے دے اندر بیبیاں دے اوتے بندیاں دا روب ہوندا سی تے جدوں دے مدینے آئے ہاں اودوں دا جناب بیبیاں دا روب بندیاں تے زیادہ ہے۔ حضرت عمر فرماتے نے نبی پاک میری گل سن کے مسکرا پے، اللہ دے نبی مسکرا پے۔ جدوں نبی پاک مسکرائے نا مینوں حوصلہ ہو گیا، حوصلہ آ کے بھی لگتا ہے غصہ مٹھا ہے۔ میں پھر ایک اور گل کی، میں آکھا محبوب ہجے میں کل ہی اپنی بیٹی حفصہ نو سمجھا کے گیا سا اللہ دے نبی نو پریشان نہ کریا کر، تنگ نہ کریا کر، کوئی شے منگنی ہوے تے میرے کولوں منگ لیا کر، ڈیمانڈ میرے کولوں کر لیا کر، نبی پاک کولوں کسی چیز کی ڈیمانڈ نہ کریا کر۔ فرماندے نے یہ گل سن کے نبی کریم ہور مسکرائے اور اللہ دے پیغمبر دے چہرے تے تبسم آیا۔ تے میں جدوں ویکھیا نا بھی گل بنتی پئی ہے میں تیجی گل بھی کرتی، میں آکھیا یا رسول اللہ میں کل اپنی بیٹی نو آکھیا ہے تو عائشہ دی ریس نہ کریا کر، عائشہ دا مقابلہ تو نہیں کر سکتی، عائشہ اللہ دے نبی نو بڑا زیادہ پیار ہے۔ حضرت عمر فرماتے نے یہ گل سن کے نبی کریم اور زیادہ مسکرا پے۔ فرماتے نے ہن مینوں حوصلہ آ گیا، لگدا ہے ہن غصہ میں بہ کے نا ادب نال احترام نال اللہ دے پیغمبر دے سامنے بہ گیا تے بہ کے عرض کیتی محبوب تسی اپنیاں بیویاں نو طلاقاں دے دتیاں نے۔ مگر یکدم اللہ دے نبی نے میرے چہرے تے نظر پائی نا تے مینوں پھر میں روب میرے تے تاری ہو گیا، میں ڈر گیا۔ نبی کریم علیہ السلام فرماتے نے تینوں کنے آکھیا ہے عمر میں اپنیاں بیویاں نو طلاقاں دے دتیاں نے؟ میں تے طلاقاں نہیں دتیاں۔ اللہ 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 فرماندے نے میں پھر ایک گل کیتی آپ نال نا دل لگی کردے آ کے سونے ہاں قریب ہو کے نا تے میں آپ دے بدن تے ہاتھ لایا، میں آکھا محبوب اے ویکھو نا تواڈے بدن تے لاساں پئیاں نے، اے کھجی دے نشان آ جڑے نے اے تواڈے نرم و نازک بدن تے پے گئے نے۔ اللہ کولوں دعا کیوں نہیں جے کر دے؟ اللہ پاک نے روم و فارس دے شہزادیاں نوں بڑا مال دتا ہے، او تے ایک ملک دے بادشاہ نے، تانوں اللہ نے پوری کائنات دا سردار بنایا ہے۔ اللہ کو دعا کرو نا اللہ پاک تانوں بھی مالا مال کر دے وے۔ تے نبی پاک فرماندے نے عمر اس گل تے راضی کیوں نہیں ہوندا؟ اللہ پاک نے انہاں نوں دنیا تے دتا ہے، سانوں اللہ آخرت اندر عطا فرمائے گا۔ وَلَلْآخِرَةُ خَيْرٌ وَأَبْقَىٰ، اللہ نے آخرت وچ ساڈے لئی سارا کچھ رکھیا ہے۔ عمر ایتھے میں آج دی پسند آؤں، ایتھے میں انکساری پسند آؤں، ایتھے میرا دل کرتا ہے میں آج لوگ کی زندگی گزارا۔ شان بڑا میرے نبی دا، مقام بڑا میرے نبی دا، ایتھے بندے مارے جے تاں ہو جاندے نے۔ ایک امتیے تے میں نے بھی 4-5 گڈیاں تو کٹ کے تے سفر نہیں کردا، لیکن میں اپنے نبی تو صدقے جاواں، اپنے محبوب تو صدقے جاواں۔ شان آلہ، مقام آلہ، عظمت آلہ، رفت آلہ، بلندی آلہ، آنا آلہ، جانا آلہ، رونا آلہ، مسکرانا آلہ، فجر آلہ، ظہر آلہ، مغرب آلہ، عشاء آلہ، تہجد آلہ، نوافل آلہ، فرائض آلہ، جلوت آلہ، خلوت آلہ،
ظاہر آلہ باطن آلہ باروں لوکاں نے آنا سوچ کے آنا او محمد او دی شان بڑی اچھی ہے بڑا وڈا محل ہوئے گا مدینے چ کئی کوٹھیاں ہون گیاں ایک کوٹھی نبی پاک دی ہوئے گی اس کوٹھی چ کئی کمرے ہون گے ایک کمرہ نبی پاک دا ہوئے گا اس کمرے چ کئی تخت ہون گے ایک سب تو وڈا تخت نبی پاک دا ہوئے گا دو بندے مور دے پر لے کے ہوا دیندے ہون گے سر تے وڈا تاج ہوئے گا لوکاں یہ سوچ کے مدینے آنا پر کوئی کوٹھی نظر نہ آنی تے مدینے آ کے پوچھنا محمد رسول اللہ دا محل کتے وے دسیا جانا اوتھے بیٹھے نے انہیں اوتھے پہنچنا کوئی تخت نہیں وچے بیٹھے نے پوچھنا پینا کون ہے تواڈے وچوں محمد صلی اللہ علیہ وسلم دسیا جانا اے اللہ دے نبی نے جدو آپ دے چہرے تے نظر پینی تے دیکھن والے دے منہ چوں نکلنا واہ سونیا اور لوکی تاج پا کے بادشاہ بن دے نے تو بے تاج بادشاہ ہے سبحان اللہ مسلک کے حق اہل حدیث مولانا بنیامین احمد صاحب شان مصطفیٰ عصمت مصطفیٰ مرکزی جمعیت اہل حدیث سونیا تو بے تاج بادشاہ اور بادشاہ محتاج نے تاجاں دے سونیا تاج محتاج نے تواڈے ایڈی اچھی شان فرمایا عمر سانو کوئی لوڑ نہیں جنیاں چیزاں دی اسی آج بھی پسند کرنے ہاں کہ اگلی گل سن عمر میں اپنی بیویاں نو طلاقاں نہیں دتیاں میں ایلا کیتا ہے ایلا کسے کہتے ہیں اپنی بیوی سے علیحدگی اختیار کر لینا قسم اٹھا لینا میں اتنے دنوں تک تمہارے پاس نہیں آؤں گا نبی پاک فرماتے نے میں اپنی بیویاں نال الہ کیتا ہے قسم چکی ہے ایک مہینہ میں اپنی کسی بیوی دے کول نہیں جانا وجہ کی بنی الگ ہون دی وجہ کی بنی الگ ہون دی دو وجہ بنیاں پہلی وجہ نبی پاک علیہ الصلوۃ والسلام ہر روز اثر تو بعد اللہ دے پیغمبر اپنی ساریاں بیویاں دے گھر اندر جا کر دے اثر تو بعد مغرب تک ہر بیوی دے گھر اندر اللہ دے پیغمبر جا کر دے 10 منٹ حفصہ کول 10 منٹ عائشہ کول 10 منٹ سودا کول 10 منٹ سیدہ زینب بنت جاش کول ہر بیوی کول 10 منٹ جانا انہاں دیاں گلاں پوچھنیاں ایسا تین کسی شے دی لوڑ ہے حفصہ کوئی چیز دی ضرورت ہے خامد ہون دے ناتے پوچھنا ہر بیوی دے گھر جا کے پوچھنا تے روزانہ پوچھنا ایتھے کئیاں 4 بڈیاں کیتیاں نے مہینہ گھر ہی نہیں وڑدے تے بڈیاں بیچاریاں رڑدیاں پھردیاں نے پریشان ہوندیاں پھردیاں باقی ہن اج کل عام بندے دے واسطے تے گل نہیں 1 2 3 4 شادیاں کرانیاں کہ 4 بڈیاں والا پارا سوائے مولویاں تو ہن کوئی نہیں چک سکدا کیوں بھائی یہ مولویاں دے واسطے گل ہے کہ نہیں گل یہ نہ سمجھا جی میری ایک ہی ہے بھائی ویسے گل کر رہا بھی یہ ماشاء اللہ پار اور مولویاں تو علاوہ کسی کو نہیں مہنگائی کا دور باقی اگر کسی نے 2 کیتیاں نے 3 کیتیاں نے 4 تک شریعت دی اجازت ہے لیکن روزانہ جانا چاہیے ہر بیوی نو پوچھنا چاہیے میری بیگم تینوں کسی شے دی لوڑ کو سودا سلب مکیا ہے کوئی مرچ نون کسی شے دی لوڑ ہے تے دس مینوں اے مرد تے فرض ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام روزانہ اثر تو بعد اپنی بیویاں دے گھر اندر جاندے پوچھ دے عائشہ کسی شے دی لوڑ ہے تے دسنا افسر کسی شے دی لوڑ ہے تے دسنا تے نبی پاک کو شہد بڑا پسند سی اللہ دے نبی شہد بڑے شوق نال توش فرمایا کرتے سن تے سیدہ زینب نے پتہ کی کرنا پہلے 10 منٹ بھا لینا تے جدوں نبی پاک نے اٹھن لگنا نا یا رسول اللہ بیٹھ جو میں شہد لے کے آیا کوئی انج کر کے 10 منٹ ہور لے لینے تے باقی بیویاں سوچیا بڑا انہیں حساب بنایا ہے یہ ساڈے کول 10 منٹ تے نبی پاک نو شہد پیا کے تے 20 منٹ آدھے کوڑ بہانے دی یہ کوئی علاج کرنا پینا ہن بیویاں آپس اندر مشورہ کیتا تے مشورہ آپس اندر ایک پلاننگ بنائی تے پلاننگ بنان تو بعد نا نبی پاک علیہ الصلوۃ والسلام سیدہ زینب بلائے
10 منٹ بیٹھے اٹھن لگے تو شہد لے کے آ گئیاں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے نوش فرمایا وقت زیادہ لگ گیا اتوں تے اللہ دے نبی سیدہ حفصہ دے کول چلے گئے جد نبی پاک بیٹھے نے تے سیدہ حفصہ کر دیاں نے محبوب مینوں مغافیر دی سمیل آندی پئی ہے تے نبی پاک نوں بدبو تو بڑی نفرت سی فرمایا تینوں کتوں سمیل آن لگ پئی میں تے شہد پی کے آیا ہاں 10 منٹ گزرے اٹھ کے سیدہ عائشہ کول چلے گئے تے سیدہ عائشہ بھی کہندیاں نے رہنے تو پہلے دی بڑی ہوئی سی نا وہ بھی کہندیاں نے سونیا مینوں مغافیر دی سمیل آندی پئی ہے پر میں عائشہ سمیل کتوں آندی پئی ہے میں تے شہد پی کے آیا ہاں اج تو بعد میں شہد نہیں پینا اج تو بعد میں شہد اپنے آپ تے حرام کر لیا ہے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام تے ہن وہی گل جڑی شروع چاہیے نبی پاک تے آسمان تو قرآن آیا فرمایا یا ایھا النبی لم تحرم ما احل اللہ سونیا جس شے نوں اسی حلال کریے اونوں تسی حرام کیویں کر سکدے ہو اسی شے نوں حلال کیتا ہے اسی شے نوں جائز کیتا ہے تسی کیوں شے نوں حرام کر دیو فیہ شفاء للناس اے اندر اسی امت واسطے شفا رکھیے اگر تسی چھڑ دیو گے تہاڈی امت بھی شاید چھڑ دے گی اس واسطے محبوبہ اپنی مرضی نال کسی چیز نو حلال نہ کر اپنی مرضی نال کسی چیز نو حرام نہ کر حلال کرنا بھی رب دے اختیار اندر ہے حرام کرنا بھی رب دے اختیار اندر ہے اپنے آپ تے تسی ایک چیز نو حرام نہیں کر سکتے ایک تے اے وجہ بڑی جس وجہ تو نبی پاک لگ دوسری وجہ کیڑی بنی اللہ اللہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دیاں بیویاں کٹھیاں ہو کے اللہ دے پیغمبر کول آ گئیاں عرض کردیاں نے محبوب اے محبوب پیغمبر مدینے اندر مکے اندر غربتاں بڑیاں سن تے جدوں مدینے آئے مدینے اللہ پاک نے دولتاں دے دتیاں مال دے دیتے ریٹ پھیل ہو گئی ہن پریشانیاں نہ رہ گئیاں تے نبی پاک دیاں بیویاں کٹھیاں ہو کے نبی پاک علیہ الصلوۃ والسلام کول آئیاں سنیا ایسی جانیاں نا نماز پڑھن جائیے جمعہ پڑھن جائیے جو تھے مدینے دیاں انصار دیاں عورتاں ہوندیاں کانٹے بڑے سونے پائے ہوندے نے یا رسول اللہ انہوں نے کنگڑ بڑے سونے پائے تھے فرمایا جی اثر گل نہ ہو کرو آپ بجلیاں گلا نہ کرو جی اثر گل ہو کھولو محبوب اللہ پاک نے بڑا کچھ دے دیتا ہے ہن بڑیاں فراوانیاں گئیاں نے اسی جانیاں سانو کانٹے بنا کے دے دو سونے دے اسی جانیاں سانو کنگڑ بنا کے دے دو سونے دے اسی جانیاں سانو سونے سونے مکان پا کے دے دیو تے میرے نبی اس سے اندر آ گئے آقا فرماتے ساڈا تے چاہیے نا ساڈا تے خواب ہی ہوتا ہے نوی کوٹھی نواں مکان تے جناب سارا کچھ تے جدوں نبی پاک دیاں بیویاں نے اللہ دے نبی کے گل کیتی تے میرے نبی غصے وچ آ گئے آقا فرماتے نے محمد دے گھر وچ دنیا دا مال کتھوں آ گیا ہے صلی اللہ علیہ وسلم تہاڈی ضرورت کیویں پئی ہے تسی سونے دا سوال کرو مینوں سونا پسند نہیں مینوں کوٹھیاں پسند نہیں مینوں مال پسند نہیں میں نہیں انہاں چیزاں نوں پسند کردا کہ تہاڈے دل وچ خیال کیویں آ گیا پیسے دا میرے گھر وچ رہ کے تسی دنیا دا لالچ کرو میرے گھر وچ رہ کے تسی سونے چاندی دا لالچ کرو میں نہیں پسند کردا جاؤ ایک مہینے واسطے میں تواڈے تو الگ ہو گیا ہاں ایک مہینہ میں تواڈے قریب نہیں آنا ایک مہینہ میں تواڈے گھراں وچ نہیں آنا ایک مہینہ میں تواڈے حجریاں وچ نہیں آنا اس وجہ تو اللہ دے پیغمبر ایک مہینے واسطے الگ ہو گئے اور جناب بالا خانے اندر اس جناب چوارے اندر اللہ دے پیغمبر نے ایک مہینہ گزاریا آپ کا کھانا بھی اتنے پہنچا دیتا جاتا وہ تو اترتے نماز پڑھاندے اصحاب نال گلاں باتاں کردے اور پھر چلے جاندے سیدہ عائشہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتی
فرماندیاں نے میں ایک دن گنیا کر دی سا، ایک دن ہو گیا، 2 ہو گئے، 5 ہو گئے، 10 ہو گئے، 20 ہو گئے، 25 ہو گئے، 27 ہو گئے، 28 ہو گئے، 29 ہو گئے۔ فرماندیاں جدو 29 دن ہوئے نا، 29 دنوں تو بعد اللہ دے پیغمبر اپنے بالا خانے چوں نکلے تے سیدھے میرے حجرے وچ آئے تے فرماندیاں نے میں دروازے تے کھڑی سا تے میں نا محبت نہ کیا کدھر اجے تے مہینہ ہویا ہی نہیں، اجے تے مہینہ ہویا ہی نہیں، تسی پہلے آ گیا۔ نبی پاک مسکرا کے فرماتے نے ایسا چپ کر، مہینہ 29 دا بھی ہوتا ہے۔ پیار دیتا ہے اور لوگ کو پیار دیتا ہے، اللہ کی قسم محبت دیتا ہے۔ اور دنیا کا بہترین لفظ وہ ہے جو میاں بیوی کے درمیان ہوگا، اور دنیا کا بہترین پیار ہوئے جڑا خاوند تے بیوی کے درمیان ہوتا ہے، اور دنیا کی بہترین محبت ہوئے جڑی میاں بیوی کے درمیان ہوتی ہے۔ یہ مینوں سمجھ نہیں آتی، ساری گنگا ہی پٹھی ہوئی پھرتی۔ ایتھے جناب منڈا 1 to 5 تے کالج تو کڑی بھجا کے پا کے تے آئس کریم کھوائے تے لاوے تے جب میاں بیوی دی آپس اندر بابا بندی ہوے تے رن مریدی ایویں چل کوئی تے ہے ہی گل کوئی گانا ہی بدلیاں پئیاں نے، لوکاں انداز ہی بدلے پے۔ ہاں نہیں یارو نہیں، دنیا دا بہترین لفظ میاں بیوی والا۔ میں نے یا رسول اللہ آجے تے 29 دن ہوئے نے تسی پہلے آ گئے ہو۔ فرمایا عائشہ مہینہ 29 دا بھی ہوندا ہے اللہ اور فرمایا نے واقعی وہ مہینہ ہے بھی 29 دا سی۔ اللہ اللہ میں قربان جاواں، نبی کریم علیہ السلام میرے حجرے اندر آئے تشریف فرما ہو گئے۔ فرمایا شاید بیٹھ جا میری گل سن، میں نے کول بٹھایا تے میرے نبی پاک فرماتے ہیں عائشہ تسی میرے کولوں مال دا سوال کیتا ہے، تسی مینوں آکھیا ہے نا سانوں کوٹھیاں بنا دیو، سانوں کنگن بنا دیو، سانوں سونے دے زیورات بنا دیو۔ اللہ پاک نے تواڈے لئی آیت توحید نازل فرمائی ہے، یعنی اللہ پاک نے تواڈے اختیار دے دیتا، ساری بیویاں نوں اختیار دے دیتا کس گل دا۔ فرمایا تُرِدْنَ الْحَيَاةَ الدُّنْيَا وَزِينَتَهَا فَتَعَالَيْنَ أُمَتِّعْكُنَّ وَأُسَرِّحْكُنَّ سَرَاحًا جَمِيلًا۔ آ جاؤ اے نبی دیو بیویو، آ جاؤ سودا، آ جا حفصہ، آ جا زینب، آ جا مال چاہیے، آؤ تانوں کنگن سونے دے بنا کے دینے آؤ تانوں کانٹے بنا کے دینے آؤ تانوں نکر پان والیاں نتھلیاں میں تانوں نتھلیاں بنا کے دینے آؤ تانوں پیرک پان والیاں پتیباں بنا کے دینے کنن بھی سونا ہوئے گا تواڈے، نک بھی سونا ہوئے گا تواڈے، ہتھاں دیاں کلائیاں بھی سونا ہوئے گا تواڈے، پیرک بھی سونا ہوئے گا تواڈے۔ ایتھے بھی دنیا دا مال، ایتھے بھی دنیا دا مال، ایتھے بھی دنیا دا مال، اب پیرک بھی دنیا دا مال، مالو مال ہو جائے گا پر آمنہ دا لال چلا جائے گا۔ فیصلہ کر لو مال لینا دے یا آمنہ دا لال لینا دے۔ عائشہ بیٹا گل سن لے تے گل سن کے جا اپنے بابے صدیق نال مشورہ کر لے، اپنی ماں نال مشورہ کر لے، ہن کی چاہیے مال چاہیے یا آمنہ دا لال چاہیے۔ اما فرماتیاں نے مینوں رونا آ گیا، میری آنکھاں چوں آنسو آ گئے، سونیا کیویں دیاں گلاں پہ کر رہے ہو، ایک گل پوچھن دیے ایک گل مشورہ کرن دیے، اگ لاواں میں سونے دے کنگناں نوں، اگ لاواں میں دنیا کے مال
لو مینوں نہیں چاہیدا مال مینوں آمنہ دا نال چاہیدا ہے کنگنا تو قیمتی آمنہ دا نال ہے نک دی نتھلی تو قیمتی انہاں سارے زیورات تو پوری دنیا تو قیمتی میرا آمنہ دا نال ہے مینوں مال نہیں چاہیدا مینوں آمنہ دا نال چاہیدا ہے میرے نبی ہر ٹی وی کول گئے ہر ٹی وی نے آکھیا محبوب نانا مال نہیں چاہیدا آمنہ دا نال چاہیدا ہے سانو مال دی لوڑ کوئی نہیں سانو آمنہ دے نال دی لوڑ سو سواری اسیاں راضی اتے کریے شکر دوبارہ سو سواری اسیاں راضی اتے کریے شکر دوبارہ ساڈی ونڈ محمد آیا سرور دو جہانا کو لوگ گرانو لے کر جاون اٹھ بکریاں دے گانی اسی گرانو لے کر جائے اور کو سردا سائی ادھا کی دولت مکتی مکتی لوکاں کی دولت مکتی مکتی اور کنو مک جاوے لوکاں کی دولت مکتی مکتی اور کنو مک جاوے ساڈی دولت پاک محمد اللہ نال ملاوے یا ایھا النبی لما تحرم سونیا اسی حلال کریے تسی حرام کرو نا نا حدت و حرمت کا اختیار اللہ کے پاس ہے اللہ رب العزت کی بارگاہ میں دعا ہے مولا کریم مینوں اور تانوں شریعت کا پابند رہ کے عمل کرنے کی توفیق عطا فرمائے دوبارہ واسطے بات کر لو